محمد وعلى آل محمد صلی اللہ كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم اللهم بارك على محمد وعلى آل محمد صلی اللہ كما باركت على إبراهيم وعلى إبراهيم العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ومن آياته أن خلق لكم من أنفسكم أزواجا لتسكنوا إليها وجعل بينكم مودة ورحمة إن في ذلك لآيات لقوم يتفكرون. قال النبي صلى الله عليه وسلم المرأة إذا صلت خمسها وصامت شهرها وأطاعت بعلها وأحسنت فرجها فلتدخل من أي أبواب الجنة شاءت أو كما قال صلى الله عليه وسلم. یا الہی جب تک میرے بدن میں جان رہے میری یہ تمنا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہے. آمین. الہی تو رحیم ہے تو کریم ہے مولا تیری ذات اللہ تیری ذات سب سے عظیم ہے. تو کرم اپنا عطا مولا تیرے کرم پہ ہم کو یقین ہے. یا رب تیرے کرم سے سلامت ہے زندگی گر تیرا کرم نہ ہو تو قیامت ہے زندگی. سبحان اللہ. انشاءاللہ روکنا انشاءاللہ. جا کے سنو گے کہ سو گے گھوڑے چیک کر لیں. اچھا یہ دسو کہ تسی ماشاءاللہ ہوشیار ہو بیدار ہو بولو یار بیدار ہو ہوشیار ہو جاگ رہے ہو ذہن حاضر ہے چیک کراں اللہ تعالی موت تو بچائے. میں تو چیک کیتا چلو بھائی اللہ تعالی بچا ہی لگا. جے کرنا دیدار مدینے والے دا سبحان اللہ. ماشاءاللہ بڑا ذوق ہے تہاڈا بھائی اللہ تعالی سلامت رکھے. آمین. جے کرنا دیدار مدینے والے دا بن جاتا پیادار مدینے والے دا. سبحان اللہ. عرش فرش کی مشرق مغرب جگ سارا عرش فرش کی مشرق مغرب جگ سارا ہر پاسے پر چار مدینے. اور اس ریم دے ہاتھ سے انگوٹھی کھولی نہیں تو میں لا لڑی سے. ہر پاسے پر چار مدینے والے دا
چلو میں کوشش کر لو تو بڑھ دے گی رکا ہے امیر غریب تھے اے گورا کالا جو بھی ہے امیر غریب تھے گورا کالا جو بھی ہے ہر کوئی حبدار مدینے والے دا سبحان اللہ ہر کوئی حبدار مدینے والے دا بڑھ جاتا پیدار مدینے والے دا جی کرنا دیدار مدینے والے دا بڑھ جاتا پیدار مدینے والے دا صحابہ دا ایمان اللہ نو پسند آیا صحابہ دا ایمان اللہ نو پسند آیا جنتی ہر یار مدینے والدہ جنتی ہر یار مدینے والے دا بڑھ جاتا پیدار مدینے والے دا سبحان اللہ بڑا پیارا جملہ اونا دا پھر دل نہیں لگدا اے کدھرے بھی اونا دا پھر دل نہیں لگدا کدھرے بھی ہائے تک اجنا گھر بار مدینے والے دا تک اجنا گھر بار مدینے والے دا بڑھ جاتا پیدار مدینے والے دا بڑا پیارا جملہ ذرا توجہ فرمانا بڑا پیارا جملہ ہے تیرے حج نماز روزے بندیا کس کاری تیرے حج نماز روزے بندیا کس کاری جی نہیں دل وچ پیار مدینے والے دا جی نہیں دل وچ پیار مدینے والے دا بڑھ جاتا پیدار مدینے والے دا سامعین محترم واجب الاحترام بزرگوں بھائیوں عزیز قابل قدر نوجوان ساتھیوں پردے اندر بیٹھ کے سننے والی معززات مکرمات میری اسلامی روحانی ماں و بہنوں 23 چک بھوپے والدے غیور باشعور بامقام اس مسجد دی زندہ دل انتظامیہ اور زندہ دل خطیب و امام دلی دعا ہے اللہ تبارک و تعالی ساڑی سب دی حاضری نو ساڑے واسطے ذریعہ نجات بنائے آمین جس طرح آج اس دینی تبلیغی اصلاحی پروگرام اندر مل بیٹھے ہیں اللہ تعالیٰ اسی طرح جنت کٹھیاں فرمائے آمین نبی پاک علیہ السلام دے حوض کوثر تے کٹھیاں فرمائے آمین میں نو پتا چلے کہ اج دی اس روح پرور محفل دا جو سبب بنے وہ ساڑھے برخوردار وقاص دی شادی اللہ تعالیٰ اور یہ خوشیوں نو دوبالا فرمائے ہر نظر بد تو بچائے اور وقاص بھائی دے برادران بھائی دوست جنہ نے محبت کا مظاہرہ کیتا ہے پروگرام رکھے ہے اللہ تعالیٰ سب نو اجر عظیم عطا فرمائے آمین اور اس گاؤں دی پوری جماعت تے اللہ تعالیٰ اپنی رحمت کا سایہ رکھے اور ساڑھے میرے برخوردار میرے شاگرد محمد حسن اللہ تعالیٰ انہوں شفا عطا فرمائے آمین اللہ تعالیٰ نے انسان کا جوڑا بنایا ہے بلکہ ہر مخلوق کا جوڑا بنایا ہے انسان کے جوڑے بنائے نے مگر دسیا نہیں
چیرا جوڑا کتھے انسان دی توجہ دھیان کسے پاسے ہوتا ہے اللہ تعالیٰ کسے اور پاسے جوڑ ملا دیتا ہے کیونکہ جوڑا اتھے بڑھیا ہوتا دنا اور سیانے لوگ کہتے ہیں کہ میاں بیوی ایک گڑی دے دو پہیے نے ایک پہیا اڑی کرے دوسرا چلے گڑی چل سکتی ایک پہیا اڑی کرے تے دوسرا پہیا بچارہ جنہ مرضی صحیح چلے گڑی صحیح چل دی نہیں زندگی دی گاڑی بھی ادو صحیح چلے گی جدو دوویں پہیے صحیح چلے سجا کھبے نال زیادتی نہ کرے کھبا سجے نال زیادتی نہ کرے سجا کھبے نو سپورٹ کرے کھبا سجے نو سپورٹ کرے پھر گڑی صحیح چل دی اللہ اکبر کبیرہ جدو انسان شادی تو بعد جوڑا بڑھ جاتا ہے نا یہ دیاں ذمہ داریاں بڑھ جاندیاں یہ دے ذمے کچھ بیوی دے بھی حقوق اللہ تعالیٰ پیدا کر دیتا ہے بیوی دے ذمے خامن دے حقوق نے اور خامن دے ذمے بیوی دے حقوق نے زندگی دی گاڑی صحیح سمت ادو چلے گی جدو بیوی اپنے خامد دے حقوق دا خیال کرے خامد اپنی بیوی دے حقوق دا خیال کرے شیطان انسان دا ازلی دشمن ہے شروع دن دا دشمن ہے اور ایڈا ظالم ہے انہیں مختلف چکر چلا کے سانو جنت چکڑا ہے اور یاد رکھو شیطان جڑا حملے کرتا ہے نا پراپیگنڈے کرتا ہے انہوں سب تو زیادہ شیطان کو خوشی ادو ہوتی ہے جدو میاں بیوی آپس لڑتے ہیں شرابی شراب پینے میں خوشی ہوتی ہے مگر اینی نہیں گوانڈی نہ لڑے اینو خوشی ہوتی ہے پر اینی نہیں کوئی جوا کھیلے شراب پیے انہوں خوشی ہوتی ہے لیکن اینی نہیں جنی خوشی ادو ہوتی ہے جدو میاں بیوی آپس لڑتے چیلے چانٹے جدو ڈیوٹیاں تے نکل دے نا تو شام نو آندے نے بڑا شیطان پوچھدا ہے تو کی کر کے آیا تو کی کر کے آیا تو کی کر کے آیا کوئی کہندا جی میں دو بندے لڑا کے آیا بھی تو کہندا جی میں ایک بندے نو بے نماز بنا کے تو کہندا میں کوئی شراب تے لا کے انہوں ہلکی ہلکی شاباش دیندا ہے ایک کہندا جی میں میاں بیوی چ لڑائی پا کے آ گیا کہندا کھڑا ہو پترا تو بڑا بڑا کام کیتا یا سینے لا کر انہوں سینے لا کے جفا مار کے مل رہا ہے کنوں جڑا میاں بیوی لڑائی کرا بولو یار میاں بیوی لڑا کے آیا بڑا انہوں شاباش دیندہ ہے پروٹوکول دیندہ ہے تو بڑا بڑا کارنامہ سر انجام دے کے تو کاروش لڑائی پوا کے آئے ہیں حضرات اللہ تعالیٰ نے قرآن پاک اندر فرمایا کہ اے مردو عورتاں دے نال خوبصورت زندگی گزارو عاشروہن بالمعروف نیکی والی بھلائی والی زندگی بسر کرو اچھی زندگی بسر کرو حق حقوق دا خیال کرو ظلم نہ کرو زیادتی نہ کرو پریشان نہ کرو اللہ اکبر کبیرہ اور نبی کریم صلی اللہ علیہ وسلم نے عورتوں نے فرمایا عورتوں دے بارے فرمایا میری پاک پیغمبر جناب محمد رسول اللہ آواز نہیں آئی صلی اللہ علیہ وسلم میرے پاک نبی نے فرمایا رحمت کائنات نے فرمایا آقا فرماتے لو کنت آمر احدا ان تسجد ان یسجد لأحد لامرت المرات ان تسجد لزوجها اور لوگوں سن لو اگر میں کسی کو سجدہ کرنے کا حکم دینا کہ کوئی انسان نو سجدہ کرے اللہ مخلوق نو سجدہ کرے آپ نے فرمایا میں پترا نو حکم نہیں سی دینا کہ باپ نو سجدہ کرو میں تیاں نو حکم نہیں سی دینا کہ ماں نو سجدہ کرو میں برہمن حکم نہیں سی دینا کہ چھوٹا بڑے نو سجدہ کرے نہیں بلکہ لا امرت المرات ان تسجد
زوجیا اگر بندے نو سجدہ جائز ہوندا اگر بندے نو سجدہ جائز ہوندا میں بیویاں نو حکم دینا سی اپنے خاندان نو سجدہ کرو لیکن لوگوں سن لو سجدہ مخلوق نو جائز نہیں یہ سجدہ عبادت اللہ دا حق اللہ پاک دے علاوہ کسی نو سجدہ جائز نہیں ہے اگر جائز ہوندا تے عورتاں مرداں نو سجدہ کر دیا اللہ او لوگوں اتنا مرداں دا حکم مرداں دا حق اللہ پاک نے بیان فرمایا نبی پاک نے بیان فرمایا ہے میرے پیارے آقا جناب محمد صلی اللہ تعالی علیہ وسلم محبوب دا نام آئے کوئی مومن چپ نہیں رہنا چاہیے نبی پاک دا نام آئے کوئی مومن چپ نہیں رہنا چاہیے رج رج کے نبی پاک دی ذات تے درود پڑھنا ہے اللہ اللہ جب زبان پر محمد کا نام آ گیا جب زبان پر محمد کا نام آ گیا آسمان سے درود و سلام آ گیا جب زبان پر محمد کا نام آ گیا آسمان سے درود و سلام آ گیا ہونٹ کھولے تو رحمت برسنے لگی ہونٹ کھولے تو رحمت برسنے لگی جب وہ بولے تو رب کا کلام آ گیا میرے پاک نبی جناب محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا آمینہ دلال صلی اللہ علیہ وسلم نے فرمایا حبیب کبریہ علیہ السلام نے فرمایا المرأة اذا سلت خمسها وصامت شعرها وأطاعت بالها وأحسنت فرجها فلتدخل من أي أبواب الجنة شاءت کونین دے تاجدار نے فرمایا ہے جڑی عورت اندر چار خوبیاں پائیاں جان جڑی اور چار کم کرے گی اللہ پاک انہوں جنت آزاد داخلہ تا فرمائے گا او دے واسطے اللہ جنت دے دروازے کھولے گا سن لو مسلمانوں سن لو میری بہنوں سن لو میری ماں سن لو بزرگوں سن لو جڑی عورت اندر چار خوبیاں پائیاں جان چار وصف پائے جان جڑی بی بی چار کم کرے گی اللہ جنت دے 8 دروازے کھولے گا اللہ چار کم کرے سلت خمسہ نمازاں بقید کی نال پڑھے 5 نمازاں بقید کی نال پڑھے وسامت شہرہ رمضان دے بقید کی نال روزے رکھے اللہ روزے رکھے رمضان دے اور اپنے خامندی اطاعت کرے اپنے خامندی فرما برداری کرے آکڑے نہیں ضد نہیں کرے بلکہ خامندی عزت کرے خامندی اطاعت کرے فرما برداری کرے اور اپنے جسم دی حفاظت کرے اپنے جسم نو فحشی تو بچائے عریانی تو بچائے میرے پاک نبی نے فرمایا جڑی خاتون 4 عمل کرے گی 4 وصف پائے جان گے اللہ قیامت والے او دے واسطے 8 دروازے جنت کھول دے گا کتنے دروازے 8 جنت کے دروازے کتنے نے 8 دروازے 8 دروازے کوئی کسے دروازے سے جائے گا کوئی کسے دروازے سے جائے گا لیکن لوگوں جڑی بی بی اندر 4 خوبیاں پائیا جان اللہ انہوں آزاد داخلہ عطا فرمائے گا جڑے دروازے جو دل چاہے اللہ دی جنت اندر چلی جائے سبحان اللہ مسلمانوں سونی تربیتاں بیٹیاں دیا کریا کرو سونے ادب سکھایا کرو اخلاق سکھایا کرو بیٹیاں نو پردہ سکھایا کرو ٹو دیا ماں تینوں متاں دیوے توجہ سننا کرو ٹو دیا ماں تینوں متاں دیوے تیے میری گالہ خاص خیال رکھی جڑی جگہ تے تیرا خامد پیر رکھے تیے اس جگہ تے سر دیوال رکھی سارے جگ دے نال وچ بڑے نہ تیری اتنا نیک ماں تینوں متاں تیری تربیت کر رہی ہے سارے جگ دے نال وچ بڑے نہ تیری تیے صلح خامد دے نال رکھی
पाक नबी जनाब मोहम्मद सल्लल्लाहु कह दो सल्लल्लाहु मौलाना इस्माइल रबानी साहब भी तशरीफ ले आए, बरादर मुशाहिद कसूरी साहब भी तशरीफ ले आए। इंशाअल्लाह बड़े शानदार जानदार खिताबात होने वाले, मगर तवज्जो शरीफ फरमाना जी बात मैं करना चाह रहे हैं। अल्लाह अल्लाह वो लोग खावंद बीवी का एहसास करे, बीवी खावंद का एहसास करे, जिंदगी की गाड़ी सोनी चलेगी, जिंदगी जन्नत बन जाएगी, जन्नत की बहार बन जाएगी। अल्लाह अल्लाह जो घर में किल कल्याण चले, जो घर में रौला चले, जो घर में डोइयां चलन, सैंडल चलन, स्लीपर चलन, हजरात जिंदगी जहन्नम बन जाती है, जिंदगी दोज़खनुमा बन जाती है। जो एक दूसरे को बर्दाश्त करने का जज्बा पैदा हो जाए, एक दूसरे को बर्दाश्त करने की सलाहियत पैदा हो जाए, फिर घर का माहौल सोना बन जाता है। एक बाबा सी बाबा उन्हें जो घर आना ना पोतरियां पोतरे नोआ वेड़ा भरिया वेख के देखना बल्ले गुजारिया बल्ले बल्ले गुजारिया बल्ले तुसी भी कह रहे हो बल्ले गुजारिया एक दिन क्या दो दिन क्या तीन दिन क्या एक दिन वड्डी मौज नहीं सी सकी भतीजी सी वो कहंदी ताया अबू आ जेड़ा तुसी कहंदे हो बल्ले गुजारिया ये की है? मैं कहा पुत्र एक लम्मी दास्तान है। उन्हें कहा दादा ताया अबू सुना ही दे। कहता नहीं पुत्र लम्मी दा नहीं, आज मैं तेन नाश्ता फिर कराना, पहले मैं पूछना आ रौला की है बल्ले गुजारिया का? पुत्र बड़ी लम्मी गल है। उन्हें कहा ताया अबू जिन्नी लम्मी गल है जी सुना लै बह जा पुत्र फिर सुन ला। जो मेरी शादी हुई ना, मेरा ब्याह होया तेरी ताई नाल, कि तेरी ताई नूं मैं पसंद नहीं सा, तेरी ताई नूं मैं पसंद नहीं सा। हुण निकाह हो गया, शादी हो गई, मैं बड़ा राजी कि मेरा ब्याह हो गया, तो ओ कन्नी कितरावे भी की बड़ा मथे लग गई। हुण मेरे को जान छुड़ावे ते मैं राजी होवां, शुक्र है मेरा। बोलो यार लो जी। हुण मैं असी आइए मैं सोहरियां तो ते राह च आ गया, पुराने जमाने की गल बजदी थोड़ा खूह आया ते मैनू कहन लगी, मैनू खूह तो ठंडा पानी कट के पिया, उन्हें डोलनी अपनी पाके नाल बन्नी ते लमकाया ते पानी दूर, मैं अपना दुपट्टा उन्हें मैनू अपना दुपट्टा दिता, वो भी बन्निया पानी फिर फुट के थले ते मैनू आंदी मरनिया गोडे ला ला हुण किहड़ा पंद रह गया। कहता मैं पुत्र गोडे ला के पर लगा के उन्हें पिछों धक्का दे छड़िया। मैं गोडे ला के पानी पर लगा पिछों ने ते ओ बड़ी खुश विचार मगर लुत्था मर गया। हुण वो सोचती जावे कि घर जाके बहाना की बनाना है, ते ओ बना बनू के बहाना घर पहुंच गई ते कहंदा कोई पक्के बकरियां रखे उन्होंने मेरे वेखण लिया सी कि उन्हें आके ना रस्सा सट्टे ते मैनू बाहर कढ़ लिया। कहंदा पुत्र मैं बाहर आके कपड़े नचोड़े, कपड़े साफ कीते ते मैं कपड़े सुका सुकू के ते शाम नूं जा सोहरे ते अस्सलाम अलैकुम। उन्हें समझा कि मर मुर गया, मैं जीगा मैं आ गया। होड़ो पई गंदे भी होड़े मेरी मां पे शिकायत लांदा है, हुण बोलदा है ते मैं फैसला कीता सी कि गुजारा करना है। मैं फैसला कीता सी गुजारा करना, तुसा कोई नहीं करना, मेरे पता है तुसा कोई नहीं करना, बल्कि तुसा मैनू लामा देना, तुसी वीडियो थल्ले लांदे। अच्छा ओ जनाब ना शाम का खाना खादा तो वो सोचे हुण गल खोली, पर मैं गुजारा करना सी, मैं गल खोली नहीं सी। रात हो गई, नमाज पढ़ के आया, हुण सोचे भी हुण गल खोली, मैं ना खोली। बिस्तरा बिछ गया, असीं सौ गए, सवेरे नाश्ता किया तो मैं अपनी सस नूं कहा ताई सानू इजाजत दो, फिर असीं हुण जाइए। जाओ बच्चा जींदे वसदे रहो, जाओ घर वास्ते ही सोहणे लगदे ने, जाओ मेरा पुत्र जाओ पुत्र जाओ। लो जी असीं आ गए दोवें मियां बीवी ते जदों मैं खूह दे कोल आया ना तो उन्हें आके मेरे पैर फड़ ले। अल्लाह दे बंदे मैं जुल्म दी अखीर कर दी, पर तू सबर दी इंतहा कर दी। मैं जबर दी अखीर की, पर तू गुजारे दी अखीर की। अगर मेरा खून हलाल ना होएगा, जिंदगी पर मैं तेरी नाफरमानी नहीं करांगी, सारी जिंदगी मैं तेरी खिदमत करांगी। जेड़ा तू सबर कीता है, कहंदा पुत्र उदों दा गुजारा कीता, अज घर सोहना लग्या है, नौवां फिरदियां ने, पोतरियां फिरदियां ने, पोतरे फिरदे ने, आपे ही मुंह च निकल जांदा है बल्ले ओ गुजारिया। कह दिओ बल्ले गुजारिया। सबक की मिलिया सानू? वादा घाटा हो जाए तो गुजारा करना है। बोलो यार क्यों भाई सही थे? वादा घाटा हो जाए तो गुजारा करना है, करोगे? कोई वादा घाटा हो जाए, कोई ऊंची नीची हो जाए, गुजारा करना है इंशाअल्लाह, गुजारा करना है। अब देखो ना आ लाइट चल रही है माशाल्लाह, हबीब सीडी वाले मूवी बना रहे हैं, आ लाइट चलती पई ना
روشنی آ رہی میرے چہرے پہ دسو بڑا کنیاں تارا نے شام تو نہیں بولنا میں نہ کوئی بولنا کیوں بابے کنیاں تارا نے دوویں گرم نے نا ایک ٹھنڈی ایک ٹھنڈی کوئی الیکٹریشن نہیں بیٹھا بیٹھا ایک ٹھنڈی گرم پکھا بھی چلتا ہے لائٹ بھی چلتی ہے سپیکر بھی چلتا ہے اچھا یہ دسو بھی جی دوویں تارا گرم کٹھیاں ہو جان تو پھر ہاں پھر پٹاکے پیندے نے اور بیوی گرم آ جائے میاں نرم ہو جائے میاں گرم بن گیا بیوی نرم ہو جائے ہر نظام چلے گا ہر معاملہ چلے گا یہ دوویں گرم کٹھے ہو گئے پھر پٹاکے ہی پڑنے کی خیال ہے پٹاکے نہیں پانے کردہ نظام برباد نہیں کرنا محبت کا مظاہرہ کرنے صبر کا مظاہرہ کرنے برداشت کا مظاہرہ کرنے ایک کرنا دوویں تاراں گرم کٹھیاں ہو گئی بیوی بھی گرم تے میاں بھی وہ بھی غصہ تے وہ بھی غصہ روز لڑیا کرن کارن گوڑی چھڑایا کر روز لڑیا کر لڑدے ایک دن ہاتھوں بکھی ہو گئے گوڑیاں بڑا لان تان کی دیا تو شرم نہیں آندی ہے تھوڑے بچے بھی ہو گئے وہ ہاتھوں بکھی ہو گئے کپڑے پاٹ گئے تے تانوں پتا پھر بندہ ہی ہوندا ہے انہیں گتوں پھڑ کے تھلے چھوڑ کے آندا ہن دس میری بچی اینو آندا یہ گل چنگی کیتی انہیں کیوں بھائی وہ گل چنگی کیتی ہے بھڑی کیتی ہے بری کیتی ہے یہ میں پتہ نہیں لگا غصہ چڑھیا سی تے غصے وچ مینوں پتہ ہی نہیں چلیا مولوی صاحب کو مسئلہ پوچھا میں کیا جی بیوی نو تھی بہن کہہ دیے نے زہار کہنے زہار ہو جائے تے 2 مہینے دے روزے پیندے نے جے 2 مہینے روزے نہ رکھے 60 مسکیناں دا کھانا چل ہاں پترا رکھ 2 مہینے روزے او جو میں رمضان تے کدے پورے نہیں رکھے تے میں کدھر ہلاواں انہیں کیا پھر 2 مسکیناں 60 مسکیناں نے گانا گوا پھر کردی نے جا کے پڑھیے ماں سے چلو میں ہی غصے جا گیا تو ہی صبر کر جا سی تو میرے نالوں ود میں تیرے نالوں ود تو میرے نالوں اگے میں تیرے نالوں اگے کیا میں غصے جا کے بکواس کر بیٹھا مینوں 60 مسکیناں دے کھانے دے ٹاکے لگ گئی مہربانی کر پکا دے میں لے آ دینا آندی ویسے میرو غلطی تے تہاڈی ہے بکواس تے تسیں کیتا ہے چلو میں پکا دینی ہے لو جی پکان لگ گئی تے چودھری مجھا ڈا کے تے بہ گیا پکا ڈا کے تے اون کھانا پی پکاوے اکھاں چ دھواں پیا گرمی پئی اونوں پھر غصہ چڑھ گیا اکھاں لال پیڑیاں کر کے دی نہ بکواس کرے مصیبت تے نہ پیندی تے او جمپ مار کے منجی تو اٹھا کہنا پیو نوں نہیں چھیڑنا پیو نوں نہیں چھیڑنا اے غصے دا بیڑا غرق جدوں غصہ کرے گا نظام برباد ہوئے گا اپنے آپ کے کنٹرول رکھنے اپنے آپ کے قابو رکھنے میرے پاک نبی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کو ایک بندہ آیا رکھ کے کہنا سونیا میں نے کوئی نصیحت فرماؤ میں نے کوئی تلقین فرماؤ میں نے کوئی سبق دیو آپ نے فرمایا اللہ تغضب غصہ نہ کریا کر غصہ نہ کریا کر اللہ اللہ کہنا سونیا اور کوئی نصیحت فرماؤ آپ نے پھر فرمایا اللہ تغضب غصہ نہ کریا کر ان تیسری بار کہہ دیا رسول اللہ میں نے کوئی تلقین فرماؤ آپ نے فرمایا اللہ تغضب غصہ نہ کریا کر غصے دے نال گھر برباد ہوندے نے غصے دے نال رشتہ داریاں برباد ہوندیاں نے غصے دے نال محبتاں دا جنازہ نکل جاندا ہے اللہ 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 یہ غصہ پھاڑ پا دیندا ہے غصہ رشتہ داریاں برباد کر دیندا ہے اللہ اکبر کبیرہ آؤ لوگ اپنے آپ اندر برداشت پیدا کرو اپنے آپ اندر برداشت پیدا کرو گزارا کرنا ور سیکھو اپنے آپ اندر معاف کرنا صلاحیت پیدا کرو سبحان اللہ جس نبی دا کلمہ پڑھیا ہے جس معبود دا کلمہ پڑھیا ہے جہدے بارے اللہ دا قرآن کہندا ہے وما ارسلناک الا رحمۃ للعالمین مالک کائنات نے میرے پاک نبی دے بارے فرمایا وما ارسلناک الا رحمۃ للعالمین سبحان اللہ میرے پاک نبی دی سیرت
وطن اپنا لو میرے پاک نبی دے رویے اپناؤ میں قربان جاواں کتنی شان والا نبی محمد دیاں کی تعریفاں سناواں سبحان اللہ کھل کے کہو سبحان اللہ محمد دیاں کی تعریفاں سناواں محمد دیاں کی تعریفاں سناواں اودی کالی کملی تو قربان جاواں سبحان اللہ اودی کالی کملی تو قربان جاواں محمد دیاں کی تعریفاں سناواں مکے دے کافر بڑا ظلم سی کماندے مکے دے ظالم ظلم سی کماندے آقا دیاں راہاں چکلے بچاندے او نالے وی سوہنے میں منگیاں دعاواں سبحان اللہ او نالے وی سوہنے میں منگیاں دعاواں اللہ اللہ محمد دیاں کی تعریفاں سناواں اودی پیاری سیرت تو قربان جاواں اللہ اللہ محمد دی مٹی چ کنجر بلائے نالے انگلاں وچوں مولا چشمے چلائے اودے معجزے کیڑے کیڑے سناواں محمد دیاں کی تعریفاں سناواں محمد صلی اللہ علیہ وسلم آواز نہیں آئی صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم محمد دے روزے دے رحمت برسنی محمد دے روزے دے رحمت برسنی دیدار اس دل دنیا درسنی او دے قدماں دی مٹی میں سرما بڑھاواں سبحان اللہ او دے قدماں دی مٹی میں سرما بڑھاواں محمد دیاں کی تعریفاں سناواں میرے پاک نبی دا فرمان عالی شان آپ نے فرمایا خیرکم خیرکم لأہلی خیرکم خیرکم لأہلی وأنا خیرکم لأہلی پاک نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا تواڈے وچوں بہترین او بندہ تو جو بہترین او بندہ ہے چنگا او بندہ ہے خیر او بندہ ہے بھلائی والا او بندہ ہے چنگا بندہ ہو جڑا اپنے گھر والے دے واسطے چنگا او چنگا بندہ جڑا اپنی فیملی واسطے چنگا او چنگا بندہ جڑا اپنے گھر والے دے واسطے اپنی بیوی دے واسطے چنگا ہے وانا خیرکم لأہلی میں تساں سارے نال اپنے گھر والے واسطے چنگا اللہ اللہ آپ نے فرمایا میں تساں سارے نالوں اپنے گھر والے دے واسطے چنگا چنگا تواڈے چ چنگا کیڑا ہے جیڑا گھر والے بولو یار گھر والے اج دے منڈے نویں نویں ویج ہوندے نا نویں میں تو سال گیا 2 سال گیا 3 سال گیا 4 سال اپنے گھر والے واسطے گھٹ چنگے نے پر پرائیاں واسطے بڑے چنگے نے کتے 500 دا ایزی لوڈ ہو رہا ہے کتے 300 دا ایزی لوڈ ہو رہا ہے پتہ نہیں پھوپھی لگدی کہ ماسی لگدی ہے اور سجے تھدے ایزی لوڈ کرانے والے بے خبروں ستانے والے یہ تیری زندگی کا حصہ ہے قیامت لگی دے واسطے امام کائنات نے مرداں دی ڈیوٹی لائی انتو تعیمہا اذا تعیمتا آپ نے فرمایا مردہ سن لاڑیا سن دولیا سن اللہ اللہ اور میاں صاحب سن آپ نے فرمایا جدو آپ کھانا ہے گھر والے نو بھی کھلانا ہے جہو جا آپ کھانا ہے کھانا نہیں کھانا نہیں بولے کھانا نہیں کھانا ہے یہ نہ ہوئے آپ جا کے 5 سٹار ہوٹل اندر 11 میرا کڑیاں مچھیاں کھائیں کڑھائیاں گوشت روٹیاں کھائیں تے کار فون کر دے شلگم پکاو لو آپ باہر بیٹھ کے بکرے کھاویں تے کار فون کر دے کی پکا لو تسی گونگلو پکا لو اور جے کر دے نو گونگلو کھوانے نے تینوں لڑدے نے وہ تو ہی کھا پھر انتو تعیمہا اذا تعیمتا جو اپنے جو خود کھانا ہے وہ فیملی کو کھلانا ہے وَتَقْسُوهَا اِذَا اقْتَسَيْتَا جدو اپنا سوٹ بنانے گھر دیدہ بنانے جدو اپنے کپڑے بنانے گھر دیدہ کپڑے بنانے اللہ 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 کئیاں ماما کے میں ہاتھ جوڑ کے عرض کروں گا
ماں نو تیری دھی تینوں برداشت کریا کر جے پتر نے نواں سوٹ بنا تھلے لگے اونترا تھلے لگ گیا تیجے کے دن نواں سوٹ لے کے دینا تیجے کے دن اور میری اماں جی جدو تو جوان سے ساڈا تایا تینوں بھی سوٹ لے لے دیندا سی کی ہے جے نہیں بیچاری نہیں سوٹ لبن لگ پئے برداشت کریا کرو حوصلہ کریا کرو صبر کریا کرو اینو نو نہ سمجھ اے کسے ماں دے جگر دا ٹکڑا ہے اینو اپنی بیٹی سمجھ گل سمجھ آئی بے شک بولو امام کائنات صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدو آپ کھانے جیسا کھانے ویسا کردی نو کھلانے جدو اپنے کپڑے بنانے لباس بنانے کردی دا لباس بھی بنانے اللہ واللہ دامان ہے وَعَاشِرُوهُنَّ بِالْمَعْرُوفِ اپنے گھر والے دنال حسن سلوک والی زندگی گزارنی ہے اپنی فیملی دنال سونی زندگی گزارنی ہے تھوڑے جو بہترین بندہ ہے چنگا بندہ ہے اچھا بندہ ہے جنہا گھر والے واسطے چنگا ہے اللہ واللہ اللہ اور آپ نے فرمایا میں تسو سارے دنالوں اپنے گھر والے واسطے بہتر مسلمانوں ایک گل کرنا چاہنا محسوس نہ کرنا ناراض نہ ہونا رب دا واسطہ ناراض نہ ہونا رب دا واسطہ ناراض نہ ہونا آج جا کے پاکستان دا سروے کر لے پاکستان دا سروے کر لے پنجاب دا سروے کر لے ضلع قصور دا سروے کر لے تحصیل پتوکی دا سروے کر لے اللہ اکبر کبیرہ جا جا کے جنہیں مردم شماری والے رپورٹاں لے دے رپورٹاں لے لو بی بی تیرا بندہ کیوں جائے تیرا بندہ ٹھیک ہو جائے 130 بیویاں کہن گیا بھی ٹھیک ہی ہے بابا گزارا ہو رہا ہے بابا ہے بولو کاری مذہب کے بار بابا ہے گزارا 70 کہن گیا اللہ کرے انہاں دے گوان تک ہدی قبر نہ ہوئے ویر میرا ہی کام ہے گزارا بھی کرنی ہے میرا ہی کام ہے گزارا بھی کرنی ہے نا گوان تے اللہ کسی کو قبر نہ دے وے میرا ہی کام ہے گزارا بھی کرنی 70 کہن گیا 100 کے 70 آتر نبی دے دروازے لے چلنا میرے پاک نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم سے وحی آئی نکاح تے بی بی خدیجہ نے پہلے ہو گیا سینہ نکاح پہلے ہو گیا ہے اللہ واللہ اللہ میرے پاک نبی تے وحی آئی غار حرا اندر سبحان اللہ جدو وحی آئی فرشتہ آیا فرشتے نے سینے لا لا کے دبائے میرے پیارے آقا کار آئے نا آپ نے فرمایا بی بی خدیجہ نے فرمایا زملونی نصرونی خدیجہ میرے تے کمبل پا دے چادر پا دے کھیس پا دے میری طبیعت بہت جلندی جا رہی ہے اللہ واللہ اللہ میں خطرہ محسوس ہو رہا ہے میرے تے کپڑا پا دے خدیجہ میرے تے کو چادر اڑا دے اللہ واللہ اللہ اما خدیجہ الکبریٰ نبی پاک دیا پریشانیاں ویکھیاں آپ کی گھبراہٹ ویکھی آپ کی بے چینیاں ویکھیاں نا آپ کے نبی پاک دا پسینہ صاف کر دیا نا نبی پاک نو دلاسے دے دیا حوصلے دے دیا نے نبی پاک دا پسینہ صاف کر دیا نے تے نال پتہ کی دیا حوصلہ کیویں دے دیا نے اور سنو مسلمانوں میری بہنوں سنو میرے بھائیوں سنو ذرا ایک بیوی میں خامن دیوارے اما خدیجہ میرے پاک نبی دیوارے حالانکہ لوگوں میرے پاک نبی نے غریبی ویکھی اما خدیجہ نے بڑا امیری دا ماحول لے کے آئے نہ سننے مجھ بلنے والی اما خدیجہ ہے رضی اللہ تعالی عنہ اللہ واللہ اللہ میرے پاک نبی نے دلاسے دے دیا حوصلہ دے دیا کلا واللہ لا یخزیک اللہ ابدا نہیں میرے سر دے تاج نہیں گھبراؤ نہیں میرے سر دے تاج پریشان نہ ہو میں قسم اٹھانی یا کلا واللہ اللہ دی قسم اللہ تواڈے ورگے چنگے بندیاں نو ضائع نہیں کردا اللہ تواڈے ورگے چنگے بندیاں نو ضائع نہیں کردا نہ میرے سر دے تاج گھبراؤ نہیں نہ میرے سر دے تاج گھبراؤ نہیں پریشان ہو اللہ تم کدے ضائع نہیں فرمائے گا اللہ واللہ اللہ تے نبی پاک نے خوبیاں بیان کر دیا نے انک لتصل الرحم تو جو انک لتصل الرحم وتحمل الکلا وتقسم المعدوم وتقری الضعیف وتعین على نوائب الحق کتنی خوبیاں
ہو گئی؟ پانچ خوبیاں نبی پاک دیاں میری امی خدیجہ نے بیان کی دیاں. سونے ہو تسی صلہ رحمی کرنے والے. صلہ رحمی دا معنی کی ہے؟ رشتہ داری نو جوڑ کے رکھنا. رشتہ داری نو جوڑ کے ٹوٹن کو بچانا. تسی صلہ رحمی کرنے والے اور تسی ماڑیاں کمزوراں نو کما کے کھلان والے. تحمل الکلہ ماڑیاں دا بوجھ چکن والے. ماڑیاں دی گٹھڑیاں اٹھان والے. ماڑیاں دا بوجھ اٹھان والے. اللہ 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 تسی مہمان نوازی کرنے والے. مہماناں دی خدمتاں کرنے والے. وتعین علی نوائب الحق حق دے معاملے اندر مدد کرنے والے. میرے سر دے تاج گھبراؤ نہیں. تسی تے بڑے چنگے ہو. تواڈے اندر تے خوبیاں ہی بڑیاں نے. یہ خوبیاں نبی پاک دی بیوی حضرت خدیجہ نے بیان کی دیا نے. اور امی عائشہ دے دروازے تے چلیے. امی عائشہ نبی پاک دی بیوی ہے نا. آقا صلی اللہ علیہ وسلم دے دروازے تے آن والا ہے. دروازہ کھڑکائے. آپ اماں جان نے پوچھا کون ہے؟ اماں جی میں فلاں صحابی ہاں. میں نبی پاک دے اخلاق کے بارے سوال کرنا سے آیا. نبی پاک دا اخلاق کیسا ہے؟ میری اماں جان نے فرمایا اما تقرأ القرآن. اور نبی پاک دی سیرت دے بارے پوچھنے والے کیا تو قرآن نہیں پڑھیا؟ جی جی ماں جی میں قرآن تو پڑھیا ہے تو پڑھدا رہنا. آپ نے فرمایا اماں جان نے فرمایا جا جا کے قرآن پڑھ. کان خلقہ القرآن. یہ سارا قرآن نبی دی سیرت ہے. سبحان اللہ. سارا قرآن میرے نبی دی سیرت ہے. سارا قرآن میرے خامد دی سیرت ہے. اللہ واللہ اللہ کیا مطلب ہے؟ جو میرے سر تاج نے کیتا ہے وہ قرآن وچ آیا. جو قرآن چاہیا میرے سر دے تاج نے کر کے دکھایا. اللہ واللہ اللہ یہ لوگ میرے پاک نبی دا اخلاق نبی دی بیوی بیان کر رہی ہے. نبی پاک دی اہلیہ بیان کر رہی ہے. سبحان اللہ سبحان اللہ. اتنی شان والا میرا نبی. اتنی عظمت والا میرا نبی. سارے جگ نال والا ہے. نعرہ تکبیر اللہ اکبر. نعرہ تکبیر اللہ اکبر. جان مصطفیٰ رہبرو رہنما رہبرو رہنما قاری خالد مجاہد صاحب زندہ باد. قاری خالد مجاہد صاحب زندہ باد. نعرہ تکبیر اللہ اکبر. ایڈا شاندار نعرہ لایا رہبرو رہنما. تساں کی کہنا سی؟ تہاڈی خاموشی کہندی سی پا اسی تھکے سانو نہ ہلا. پاس ہی تھکے سانو نہ ہلا. نہ ہلا. رہبرو رہنما. حضرات سنو آخری بات جو میں سن لو ذرا. میرے پاک نبی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کا زمانہ ہے. تو جو فرمانا ایک جوڑا تے بڑا چنگا جوڑا ہے. امی عائشہ دی بات کرے اسما جان نبی پاک دے بارے فرمایا کہ سارا قرآن نبی دا اخلاق ہے. سارا قرآن نبی دی سیرت ہے. میں سجدے جاواں قربان جاواں. نبی پاک دی کریم دا سر کی ہویا ہے. نبی پاک دے زمانے دا ایک جوڑا میاں بیوی تے بڑے چنگے. میاں بھی نیک بیوی بھی نیک. اللہ کرے ساڑے جوڑے بھی نیک ہون. آمین آمین کہہ دیو پھر آمین. اللہ سونے ساڑے جوڑے نیک بنا دے. آمین. بیویاں نو نیک بنا دے. مرداں نو نیک بنا دے. اللہ مرداں نو نمازی بنا دے. بیویاں نو نمازی بنا دے. جوڑا سی بڑا نیک بندہ آیا. گرمی بڑی سی تھکیا سی. عرب دی گرمی تانوں پتہ ہے. پیاس لگی آکے نا چار بھائی تے بیٹھا. کاندی نے کہنا میں پانی پیا. وہ پانی لین چلی گئی تے تھکیا بڑا سی. ایویں ٹیک لائی تے نال ہی نیندر آ گئی. پیالہ پانی دا لے کے کھڑی ہے. آج دی بیوی کھڑی ہو سکتی نہیں. وہ چار پائی دے پاوے ٹھڈا مار گیا کہ پی مر لے ہونے پینے دن میں چلی لیکن نوکر نہیں لگی تھے. وہ بڑی سیانے سی. شہید پٹی تو کدھر لائیو ایک کیا ہے نہیں. کمال ہے بھائی. حضرات گرامی توجہ فرماؤ. وہ بیوی پیالہ پانی دا لے کے کھڑی کدے سرانے؟ بولو دعا کرو اللہ جی بیویاں جی اے خوجے بنا دے. آمین. اچھی کہو آمین. کھڑی رہی اور جاگ آئی نہ ویکھیا تے بیگم پیالہ پانی دا لے کے کھڑی. کدوں دی کھڑی ہے؟ میرے سر دے تاج جدوں تسی پانی منگیا میں تے اودوں دی کھڑی ہاں.
بڑا خوش ہویا بیوی دے رویے تے پانی پیتا ہو ٹھنڈ پہ گئی تے خوشی جا کے آندا سلیم آشے تے مانگ کی مانگنی مانگ کی مانگنی ہے پاکستان دی بی بی ہوندی انہیں پھٹ کہنا سی سونے دا سیٹ نواں بنوا کے دے کانٹے بنوا دے لاکٹ بنوا دے انہیں کیا مانگ کی مانگنی ہے کہنے لگی تہاڈا کمایا تے رب دا دیتا بڑا ہے کہندا نہیں اج میرا دل بڑا خوش ہویا ہے مانگ کی منگنی ہے کہندی نہیں نہیں اللہ پاک دا دیتا بڑا ہے کہندا نہیں مانگ کی منگنی ہے سوچ سوچ کے کہنے لگی اچھا جو منگا دیو گے بالکل دیو پرومس وعدہ ہو گیا جو منگا دیو گے جی دیاں گا کہندی تلکنی میں طلاق دے دے کی دے دے سوچی پہ گیا بھی وعدہ کیتا سی کہ جو منگیں گے دیاں گا تو ہونی نے طلاق مانگ لی کہندا تھوڑی جی مہربانی کر رسول پاک نال مشورہ کر لین دے یہ جی نیک بیویاں روز روز نہیں لبدیاں اللہ دے نبی کول میں جا لین دے تے میں مشورہ کر لواں کہن لگی تساں جو مشورہ کرن جانا ہے تے مینوں بھی نال لے جاؤ میں نبی پاک تو دو دعاواں لے آواں گی میں بھی نبی پاک کو کوئی دعا کراواں نبی پاک کو دعا لے آواں اے میاں بیوی گھروں چل پے نے آمنہ دلال دی خدمت جا رہے نے اللہ واللہ نبی پاک دی خدمت عالیہ چلے جاندے بندر پھٹا ہے اے دی کونیاں چھلیاں گئیاں اے دے گوڈے چھلے گئے پتھریلی زمین اے دے گوڈے چھلے گئے کونیاں چھلیاں گئیاں سٹاں لگیاں بیگم نے بسم اللہ پڑھ کے اٹھائے کہندا آؤ کہندی آؤ گھر چلیے کہندا نہیں نبی پاک کو چلنے ہیں کہنے لگی میرا معاملہ حل ہو گیا ہے آؤ واپس چلیے میرا مسئلہ حل ہو گیا ہے کہندا تیرا مسئلہ کیویں حل ہو گیا میرے سٹا ہی لونی ہے تیرا مسئلہ ہی سی کہندی گل ہے غصہ نہ کرو میں سنیا سی جس بندے نو کوئی تکلیف نہ آوے یہ او دی خوش قسمتی نہیں بلکہ او دی بدبختی ہے جڑے اللہ والے ہوندے نے نیک بندے ہوندے نے اللہ انہوں کوئی نہ کوئی تکلیف دیتی رکھدا ہے تے گناہ چاڑی رکھدا ہے میں تیرے گھر جدوں دی آئی ہاں تینوں نسلہ زکام نہیں ہویا سر درد نہیں ہوئی تینوں بخار نہیں ہویا میں سمجھیا تو بدبخت ہے اج تینوں سکرا لگیاں نے میرا یقین ہو گیا کہ اللہ تیرے گناہ معاف کر دیتے تیرے گناہ اللہ نے معاف کر دیتے اے ہی نیک بیوی امام کائنات نے فرمایا آپ نے فرمایا نبی پاک نے فرمایا او لوگوں سنو الدنیا کلھا متاع وخیر متاع الدنیا المرأة الصالحہ آپ نے فرمایا ساری دنیا نفع دا سامان نفع دی چیز ہے مگر یاد رکھنا ایک دنیا دے وچوں سب تو بہترین نفع دا سامان جس چیز کو اللہ پاک نے بنایا وہ نیک عورت ہے نیک عورت سب تو زیادہ نفع دا سامان ہے نیک عورت اللہ پاک دی بہت بڑی نعمت ہے اللہ بیگم دے واسطے نیک میاں بہت بڑی نعمت ہے میاں دے واسطے بیگم نیک بہت بڑی نعمت اللہ کرو دعا کرو اللہ جوڑے نیک بنا دے آمین اللہ جوڑے نیک بنا دے اللہ بیویاں بھی نیک بنا دے اللہ مرداں نوں نیک بنا دے اللہ اکبر کبیرہ میں نبی پاک دی نعت پڑھ رہا سب وچ بات رہ گئی سارے جگ نالوں آلہ ساڈا کملی والا ہے سبحان اللہ سارے جگ نالوں آلہ میرا کملی والا ہے ساری دنیا دے نالوں جس دا ساری نبیاں دے نالوں جس دا لوگو شان بڑا سونا میرے کملی والی دا لوگو شان بڑا سونا اللہ نے فلکاں تے بلایا سی میرا آج کرایا سی سونا فل
صلی اللہ علیہ وسلم نے اپنی بیٹیاں کی تربیت کیسی فرمائی. اللہ جناب علی مرتضی رضی اللہ تعالی فرماتے کہ رات فاطمہ میں بخار ہو جاتا ہے. رات فاطمہ میں بخار ہو گیا ہے. ادھی رات تک بخار نے تڑپایا جگایا. اللہ جناب فاطمہ بھی جاگ دی آ رہی ہیں, مولا علی بھی جاگ دے رہے. ادھی رات تو ٹل گئی نا, بخار ہلکا ہو گیا. سیدہ کو نیند آ گئی. سیدہ فاطمہ اپنے بستر پہ آرام پیاں کر دیا نے. جناب علی مرتضی فرماتے میں سوچیا چلو میں بھی گھڑی پر آرام کر لواں. میں اپنے بستر تے لیٹ گیا آرام کرنے واسطے. فجر دی اذان ہوئی, الصلاۃ خیر من النوم دی آواز آئی, حی علی الصلاۃ دی آواز آئی, حی علی الفلاح دی آواز آئی نا. میں اٹھیا نماز واسطے. اللہ سانو بھی اٹھن دی توفیق عطا فرمائے. اللہ ساڈے جواناں نوں توفیق دے, ساڈے بزرگاں نوں توفیق دے, ساری ماواں بہناں نوں توفیق عطا فرمائے. اٹھیا نماز واسطے. میں کیویں کہ میرے تو پہلے حسن حسین دی اماں نبی دے جگر دا ٹکڑا میرے گھر والی فاطمہ میرے تو پہلے ہی نماز پہ پڑھ دی ہے. ادھی رات تک بخار نے تڑپائے. نماز دا ویلا ہے تے نماز بھی پڑھ دی ہے. میں نماز پڑھنے واسطے مسجد چلا گیا. جلدی میں نماز کو فارغ ہو کے کام آن دی تیاریاں کیتیاں. چلو میں جا کے فاطمہ دا پتہ کراں, کوئی دوائی شوئی لے آ کے دیواں, میں گھر دا کوئی کام کار کرا دیاں. آ کے کیویں کہ بی بی فاطمہ نے چکی ڈائی ہے تے آٹا پیس رہی ہے. چکی ڈائی ہے, آٹا پیس لی. میں کیا فاطمہ کو اپنی جان کا بھی احساس کریا کر, کوئی صحت کا بھی خیال کریا کر. رات میں بخار نے تڑپایا, میرے تو پہلے اٹھ کے نماز نہیں چلی اور میں آیا تے چکی تے آٹا پیسنی ہے. سیدہ زہرا مسکرا کے عرض کر دیا میرے سر دے تاج علی جی, یہ میرے خامد علی جی. اللہ جو میرے بابا جان نے تیرے نال نکاح کیتا سی نا, جو میرے ابو جان نے میرا ہاتھ تیرے ہاتھ اندر دیتا ہے, دو ہی تے گلاں پلے بھریاں سن. بیٹی اللہ دی عبادت اندر کمی نہ ہے, نبی علی دی خدمت اندر فرق نہیں آنا چاہیے. پہلے نماز پڑھیے, اللہ دا حق ادا کیتا ہے, اور آٹا پیس کے روٹی بناواں گی, اپنے سر دے تاج اپنے خامد دا حق ادا کراں گی. سبحان اللہ سبحان اللہ. اے عورتاں مسلمات مؤمنات قانتات تائبات تائبات عابدات. خوبیاں نیک عورتاں دی اللہ دے قرآن نے بیان کیتیاں نے. اللہ دا قرآن نے خوبی نیک عورتاں دی خوبیاں بیان کر رہے. عمر تو نیک بن جاؤ, بیویوں نیک بن جاؤ, نمازی بن جاؤ, ایک دوسرے کا احساس کرنے والے بن جاؤ. سامان دیتا نے نہ ماریا کرو, جہیز دے میرے نہ ماریا کرو. غریبی امیری اللہ دے اختیار. اللہ تینوں کی پتا باپ اپنی بیٹی نو دروازے تو کیویں ودیا کر رہے. اللہ کئی سالاں دی کمائیاں باپ دیاں لگ جاندیاں, کئی سالاں دیاں باپ دیاں کمائیاں لگ جاندیاں بیٹی نو دروازے تو اٹھان واسطے. اللہ ایک چھوٹا جا کم نہیں, ایک چھوٹا جا عمل نہیں, ایک چھوٹا جا معاملہ نہیں. سالاں دی کمائی لگ جاندی ہے باپ دی, ہڈ رڑ جاندے باپ دے اپنی بیٹی نو دروازے تو باعزت اٹھان واسطے. دعا کرو مولا بیٹیاں دے نصیب سونے بنا, اللہ دیاں دے نصیب سونے بنا, اللہ دیتیاں تے جمیاں جائیاں دے نصیب سونے بنا. اللہ اکبر کبیرہ. اے میرے ویرو, اے میرے بھائیو, میرے جوانوں, اپنے گھر کا ماحول سونا بناؤ, اپنے آپ اندر برداشت پیدا کرو, برداشت پیدا کرو, گزارا کرنا والا سیکھو, اپنے جذبے تے اپنے غصے تے کنٹرول کرو, گھر کا ماحول سونا بناؤ. اللہ تعالیٰ بھائی وقاص کا گھر سونا بنائے, نظر بد تو بچائے. آمین کہہ دیو. جڑی نوی مسجد بن رہی اللہ انہیں جلدی کامیاب کرے. اللہ انہاں مسجد نمازیاں نال پڑھ دے. ماشاءاللہ مولانا اسماعیل ربانی صاحب تشریف لے آئے نے, اور شاہد قصوری صاحب بھی تشریف لے آئے, قاری مظہر اقبال صاحب اگاڑا یوتھ فورس دے ماشاءاللہ روح روان ہے. اللہ تعالیٰ جنرل سیکٹری ماشاءاللہ اللہ تعالیٰ انہاں دی جوانی زندگانی چ برکت فرمائے. ایک یہ آج کے پروگرام بیانات کے دیگر علماء کرام کے بیانات حبیب اسلامک سینٹر کے یوٹیوب چینل سے آپ کو حاصل ہو جائیں گے.
اس طرح ایک بچے نے درخواست کی تھی دعا دے بارے میرا خیال ہے وہ ڈاکٹر شبیر صاحب دا بیٹا سی ایک تے اپنے ماموں واسطے ایک اپنی نانی واسطے نے دعا دی درخواست کی تھی اور دوسرا پوچھا سی عدت کے بارے کہ عدت کیسے گزارتے ہیں عدت دو قسم کی ہوتی ہے ایک عدت ہوتی ہے اس عورت کی جس کو طلاق ہوئی ہے اور ایک عدت ہوتی ہے اس عورت کی جس کا خاوند فوت ہوا ہے دونوں میں فرق ہے جس عورت کو طلاق ہوئی ہے اس کی عدت ہے ثلاثۃ قروء ایک حیض سے لے کر دوسرے حیض تک درمیان میں جو ٹکڑا ہے نا مہینہ اس کو قروء کہتے ہیں 3 قروء یعنی تقریباً 3 مہینے یہ اس عورت کی عدت ہے 3 حیض جس کو طلاق ہوئی ہے اور جس کا شوہر فوت ہوا ہے اس کی عدت 4 مہینے 10 دن ہے ان 4 مہینے 10 دن میں اس کا مطلب یہ نہیں ہے کہ وہ نہا نہیں سکتی وہ نہا سکتی ہے نہائے صاف ستھرے کپڑے پہن لے لیکن بناؤ سنگار نہ کرے میک اپ نہ کرے بناؤ سنگار نہ کرے ایسا لباس زیب تن نہ کرے جس میں زرق برق ہو اور کوئی کسی قسم کا منگنی کا اشارہ کنایا نہ ہو شادی کے لیے آگے محنت کوشش نہیں ہونی چاہیے یہ ہوتا ہے اس میں تاکہ افسوس کا اظہار ہو جائے یہ ہے عدت کا مسئلہ اللہ تعالی عمل کی توفیق عطا فرمائے آمین تسی جان دیو تواڈے رستے چ مرکز بنایا ہے دسو کیڑا کیڑا زمزم کون کون گئے نے چوی کے کون گئے 1 2 3 4 5 7 دروازے لوگ گانے بھی چلو جی صحیح صاحب ہے میں باروں روز گینا اللہ تعالیٰ اس مرکز کو کامیاب کرے کہہ دیو یہ تہاڈا مرکز ہے میں تے اوتے کھڑو کے ایویں مزدوری کیتی ہے ترو نگرانی کیتی ہے مرکز تہاڈا ہی ہے انشاءاللہ الحمدللہ باہر لگی ہوندی ہے اے جمعہ بھی میں انشاءاللہ خود ہی پڑھاواں گا اللہ دی توفیق نال اس طرح ہوندا ہے کہ میں مثلا اے میرا جمعہ مرکز زمزم جی اگلا میرا شیخوپور ہے اس اگلا پھر زمزم جی اس اگلا فیصل آباد ہے اس اگلا پھر اتنے یعنی ایک جمعہ میرا اتنے ہوتا ہے ایک میرا جمعہ باہر ہوتا ہے اس روٹین نال میں جمعہ پڑھا رہا ہوں اللہ تعالیٰ انہوں کامیاب کرے اللہ تعالیٰ علاقے کا ایک بہترین مرکز بنائے تعلیم کا بھی مرکز بنائے تبلیغ کا بھی اللہ تعالیٰ انہوں مرکز بنائے اور انشاءاللہ بنائے گا اللہ دی رحمت نال میں بڑی سر توڑوں تے کوشش کی تھی تقریباً 1.5 کروڑ روپے اس سے پہلے میں خرچ کیتا ہوتے تھے 1.5 کروڑ روپیہ الحمدللہ تے ہن ایک عالی شان شہر دی مسجد بن گئی 2.25 کنال 37 مرلیاں چ یہ دعا کرو کہ جنہاں نے یہ واسطے خرچہ کیتا ہے اللہ تعالیٰ انہاں دی روزی وچ برکت کرے آمین جڑے چلے گئے نے اللہ انہاں دی قبر جنت دے باغ بنائے آمین آمین کہہ دیو آمین ویسے ایک گل ہے پوپے وال والے نے کوئی دلچسپی نہیں دکھائی کی گل خیر تے ایسے تو وعدہ کاٹا لنگ دب دے اللہ دی گھر نال پیار کریا کرو محبت کریا کرو میں تو اتنے نہیں ہوندا میں ہولی گھر بناواں گا انشاءاللہ اتنے کری جوید صاحب ہوندے نے جی اللہ تعالیٰ میری تہاڈی حاضری قبول فرمائے قاری مولانا محمد سلیم صاحب برادر محمد حسن صاحب وقار صاحب اور دیگر احباب جماعت اللہ تعالیٰ جنہ نے کوشش کی ہے جدے پروگرام دی اللہ اجر عظیم عطا فرمائے جزائے خیر عطا فرمائے اور مولا کریم دین دنیا دی عظمتاں ترقیاں عطا فرمائے تسی جتھوں تشریف لے آئے ہو اللہ پاک تہاڈا قدم قدم قبول فرمائے اور اللہ سب دی حاضری قبول فرمائے بھائی سعید صاحب ماشاءاللہ بڑی چاہت محبت لے کے آئے سعید پٹی صاحب اللہ تعالیٰ انہاں دا آنا بھی قبول فرمائے بڑے میرے پیارے دوست نے ساڑھے یوتھ فورس دے بڑے سرگرم کارکن نے اللہ تعالیٰ زندگی جو برکت کرے تسی سارے اسی طرح دل جمی نال بیٹھ کے بیانات سنو انشاءاللہ ایمان تازہ ہوئے گا قاری اسماعیل صاحب کا بیان اللہ دی رحمت نہ توڑا ایمان تازہ کر دے گا فقیران آئے صدا کر چلے خوش رہو بھوپے والو ہم مسافر ہیں دعا کر چلے وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین